اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات عزیز وقار، آج جس عنوان جس موضوع تے اسی گفتگو کر رہے ہیں وہ موضوع ہے حضرت ابو عبداللہ محمد بن ادریس الشافعی القریشی المطلبی والحاشمی۔ آپ دا ذکر والا صفات اور آپ دی سیرت زندگی، آپ دی حالات زندگی دے متعلق اسی اج گل کرانگے۔ آپ بہت نفیس الطبع انسان سن اور پروردگار عالم نے آپ نو یہ اعزاز بخشیا کہ آپ دا ذاتی نام جڑا ہے وہ محمد ہے، لیکن کنیت ابو عبداللہ مشہور ہوئی، اور انہاں دے والد مقرن دا نام ادریس ہے، انہاں دے والد دا نام عباس ہے، انہاں دے والد دا نام بن عثمان بن شافع بن صائب بن عبید بن عبد یزید بن حاشم بن عبد مطلب بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لوئی بن غالب بن فہر بن مالک بن نظر بن کنانہ بن خزیمہ بن مدرکہ بن الیاس بن معد بن عدنان بن اسماعیل علی نبینا علیہ الصلوۃ والتسلیم۔ پروردگار عالم نے اعزاز نل نوازیا کہ اے ہاشمی قریشی مطلبی خاندان نل آپ دا تعلق مبارکہ ہے، اور فقہ دے اندر 4 امام گزرے نے۔ ویسے تے دنیا دے اندر ہزارہ امام نے، لیکن اسی صرف 4 دی ہی گل کیوں کرنے ہیں، 4 نو ہی فقہ دا امام کیوں مننے ہیں؟ انہاں دے اندروں تمام دے اندروں سب تو بڑے جید العالم اور سب تو بڑے محدث، سب تو بڑے فقیہ اعظم حضرت امام اعظم نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ، اور دوسرے حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ، تیسرے امام شافعی رحمت اللہ تعالی علیہ۔ حالانکہ انہاں دا اپنا ذاتی نام محمد ہے، شافعی انہاں دی نسل دے اندر آباء و اجداد وچ ایک دادا جی گزرے نے، انہاں دا نام سی شافعی، انہاں دے نام تو آپ نو مشہوری ہوئی، اور آپ دا نام جڑا ہے زیادہ اس لقب نو جانیا گیا۔ کتابوں والے لکھیا کہ آپ دے خاندان وچ ایک صاحب، یعنی کہ جڑے شافعی سن نا، اصل لفظ ہے شافعی، لیکن چونکہ ساڈے عجم دے اندر زیر نو پڑھنا تھوڑا مشکل محسوس کر دینے، اس واسطے ہر بندہ شافع کہندا ہے، شافع لفظ اصل ہے شافعی۔ سمجھائی بات؟ فرماندے نے انہاں دے والد مقرب سن صاحب، اور جڑے صاحب سن او صحابی رسول سن، اور پھر یہ شجرہ نسب اگے حضور دے خاندان نال جا کے ملدا ہے۔ اور فقہ دے چوتھے امام نے امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ، امام اعظم آپ دے کچھ واسطیاں نل امام مالک آپ دے شاگرد نے، امام اعظم دے، اور امام شافی امام مالک دے شاگرد نے، تے امام احمد بن حنبل امام شافی دے شاگرد نے۔ اصل وچ سارے امام میرے امام احمد امام اعظم نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دے شاگرد رشید، یعنی یہ ساری فقہا جتنے بزرگ جتنے اسلاف گزرے نے، اور امام اعظم نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے اپنے اعزاز بخشیا کہ تمام آئمہ جتنے بھی آئے نے وہ سب دے سب آپ دے شاگرد نے۔ حضرات دی وقار، آپ دی ولادت مبارکہ غزہ دے اندر ہوئی ہے، جڑا اسرائیل دے بارڈر ہوتے ایک علاقہ ہے جڑا آج کل اسرائیل دے قبضے وچ ہے، غزہ دے اندر، اور
150 ہجری دے اندر آپ دی ولادت بسعادت اور 204 دے اندر 57 سال دی عمر وچ آپ دا وصال ہے۔ حضرت دی بکر پروردگار عالم نے اچھا ایک مسئلہ ذہن وچ آ گیا کہ اسی ان چواں ذاتاں نو ہی امام کیوں ماننے ہیں؟ حالانکہ امام تے اور بھی بڑے نے، جس طرح کے امام باقر نے، جس طرح امام زین العابدین نے، امام محمد نے، اور بھی کافی ائمہ کرام 12 تے حضور دے خاندانے والا صفات وچ نے نا، لیکن وہ باوجود اسی ان چواں نو کیوں امام مننے ہیں؟ بزرگان نے لکھیا اس دی وجہ ہے کہ ان 4 ہستیاں او نے جنہاں نے انسان دی ولادت تو لے کے نا انسان دے دنیا تو جان تک جننے مسائل نے سارے قرآن تے حدیث وچوں اخذ کیتے۔ چھوٹی بات نہیں جنہوں تساں ایڈا ہائی جناب علی لیڈ ہی لے کے سن لیا، سمجھنا ذرا، اتنی وڈی بات ہے کہ ایک بندے دی پیدائش تو لے کے انسان دی ولادت تو لے کے تو دے فوت ہون تک زندگی دے جتنے مسائل نے سب دے سب مسائل جڑے نے او جناب محترم ان ائمہ اکرام نے اللہ دے قرآن وچوں یا حدیث رسول وچوں اخذ کیتے نے۔ ساڈے ورگا بندہ 20 باری بھی قرآن پڑھے تو انہاں مسائل نہیں سمجھ سکتا، نہ کٹ سکتا۔ حضرات دی احتشام پروردگار عالم نے آپ دا لقب آپ نو اللہ تعالی نے جڑا لقب عطا فرمایا، آپ دا لقب سی ناصر الحدیث، ناصر الحدیث، حدیث کی مدد کرنے والا، اتنا بڑا لقب آپ کو اللہ تعالی۔ اور حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ 10 سال دی عمر مبارک ہوئی آپ دی تے آپ دی والدہ مکرمہ، آپ چونکہ ویسے رہن والے مکہ دے سن لیکن آپ دے والد مکرم جڑے سن وہ جناب ادریس وہ تجارت دی غرض نال غزہ گئے، پھر اتھے ہی آباد ہو گئے، پھر اتھے ہی انہوں دا وصال ہو گیا۔ آپ اجے 2 سال دے سن جدو آپ دے والد محترم دا وصال ہو گیا، پھر آپ دی ماں نے آپ دی خدمت فرما کے پال پوس کے تھوڑا بڑا کیتا۔ کتابوں والے لکھ دینے کہ جدو 2 سال آپ دی عمر ہوئی کہ آپ دی والدہ انہوں نے نال لے کے دے مکے دے اندر آ گئیاں، اور مکے دے اندر اس وقت دے اندر اس زمانے دے اندر مکہ شریف دے اندر بڑے بڑے عالم سفیان بن عینی رحمت اللہ تعالی علیہ ورگا محدث اور مفکر اور استاد آدمی حرم کعبہ وچ بیٹھ کے لوگوں کو حدیث پڑھا رہے تھے۔ امام شافعی رحمت اللہ تعالی علیہ دی والدہ مکرمہ نے فرمایا نے کہ بیٹا تسی جاؤ انہاں کول علم دین حاصل کرو، آپ انہاں کول تعلیم حاصل کر دے۔ عمر مبارکہ 10 سال دے قریب ہوئی تے والدہ مکرمہ نے پھر آپ نو درس حدیث واسطے داخل کروایا۔ 5 سال دے اندر یعنی 15 سال آپ دی عمر ہوئی، 5 سال آپ نے مزید پڑھیا یعنی 15 سال عمر ہوئی تے آپ نے اللہ نے اتنا بڑا مقام عطا فرمایا کہ مکے دے مفتیان نے ایک آرڈر جاری کر دیتے کہ امام شافعی آج تو فتوہ دین دے اہل نے۔ 15 سال دی عمر ہے انہوں نے فتوہ دے سکتے لیکن امام شافعی رحمت اللہ تعالی علیہ نے فتوہ دیا نہیں۔ آپ نے آپ فرماندے سن کہ میں اجے مزید تعلیم حاصل کرنا۔ آپ دی والدہ مکرمہ کہنے لگیاں بیٹا میں سنے کہ مدینہ شریف دے اندر ایک بہت بڑے محدث رہندے نے، نام نامی اسم گرامی امام مالک رحمت اللہ تعالی علیہ، تے اگر تو پڑھنا چاہے تے میں تانوں انہاں دی خدمت وچ لے جاواں۔ آپ دی عمر 24 سال سی، امام مالک رحمت اللہ تعالی علیہ دی عمر اس وقت امام مالک دی عمر اس وقت دے اندر 57 سال وڈے سن۔ آپ امام شافعی کو مکے دے گورنر کو ایک خط لکھوایا سفارشی کہ ساڈا بچہ ہے مکے وچوں آیا ہے، مہمان ہے، انہوں علم دین حاصل کروانا ہے۔ آپ خط لے کے نا تے پہنچے، انہوں نے خط لکھیا مدینے دے گورنر واسطے امیر واسطے کہ خط لے کے اس بچے دے نال امام مالک دی بارگاہ جانا ہے۔ ہن پیغام پہنچیا موقع مدینے دا گورنر نے خط پڑھیا، خط پڑھ کے نا وہ چہرے دا رنگ بدل گیا۔ انہوں نے پوچھا حضرت جی کی گل ہے؟ امام شافعی خط لے کے گئے سن۔ فرمایا کیوں پریشان ہو؟ انہوں نے کہا بابا یہ کوئی عام دنیا دے مولویاں دی طرح تے مولوی نہیں نا جتھے اسی ایویں ٹر جائیے، تے اتنے بڑے عالم تے محدث نے، اتنے بڑے بڑے لوکاں دیاں جاندیاں لتاں کمبدیاں نے، تے ساڈی جرت نہیں کہ اسی اپنے امام دا دروازہ جناب علی نخ نہ تو بغیر کھڑکا سکیے، اسی اپنے ہتھاں دے پوریاں نال انہاں دا دروازہ دستک دینے انج کہ وہ ڈسٹرب نہ ہون۔ فرماندے نے دروازے تے پہنچے،
امام مالک رحمت اللہ تعالی علیہ دے دروازے تے امام شافعی تے امیر مدینہ، مدینہ پاک دا گورنر یعنی وزیر اعلیٰ، ہم سمجھے وزیر اعلیٰ مدینے دا نال ہے تے جناب امام مالک دے دروازے دے پہنچے، ادھروں لونڈی باہر آئی، انہوں نے پوچھا جی کی کام ہے؟ انہوں نے کہا جی حضرت امام صاحب نے ملاقات کرنی ہے۔ انہوں نے کہا امام صاحب مصروف نے، فرماتے ہیں اگر کوئی مسئلہ پوچھنا ہے تو پرچی تے لکھ دیو، جواب مل جائے گا۔ انہوں نے کہا اندر جا کے عرض کرو کہ مدینے پاک دے امیر تے گورنر آئے، ذرا گزارش ہے بڑی۔ آپ نے فرمایا انہوں نے کہا وہ انتظار کرو۔ توجہ ہے میرے وال، اے امام دی تھالٹی ہے، امام دی عزت تے امام دا آنر ہے۔ امام ہون جناب ولی آج ساڈا زمانہ فی زمانہ تسی ذرا توجہ کرو، امام دی جرت نہیں کہ کسی مقتدی نو اتنی گل کہہ سکے۔ انہوں نے پتا ہے مقتدی بگڑ جائے گا، وہ کہے گا میں اس مسیح تے میری نماز ہی نہیں ہوندی، اس مولوی پیچھے میری نماز ہی نہیں ہوندی۔ سمجھ آئی دونوں بات میں؟ جدوں دے اسی بے ادب ہو گئے ہیں ادوں دا اسا مسجداں وچوں کچھ حاصل نہیں کیتا۔ 30 سال 40 سال 50 سال لوگوں نماز پڑھدے گزر گئی، اج بھی بے ادب دے بے ادب ہی۔ اور جتنی دیر تک بے ادبی ساڈے وچ رہے گی اتنی دیر تک اسی کچھ بھی کائنات دا فیض حاصل نہیں کر سکاں گے۔ فرماندے نے امام صاحب نے فرمایا انتظار کرو۔ امیر مدینہ اور امام شافعی دروازے تے کھڑے نے، انتظار کردے نے۔ تھوڑی دیر بعد خادمہ باہر آئی، انہیں لے آ کے کرسی رکھی۔ ہن امیر بھی کھڑا ہے تے امام شافعی بھی کھڑے نے، جناب کرسی رکھی گئی۔ امام مالک باہر تشریف لے آئے، آ کے کرسی تے تشریف فرماؤ۔ آپ نے فرمایا ہاں جی کدھر آئے ہو؟ انہوں نے خط جناب علی ڈردے سامنے پیش کیتا امیر مدینہ نے۔ جب امام شافعی نے حالت ویکھی نا، انہوں نے کہا جی تے ایڈا وڈا امیر ڈردا پیا، وہ کیڑی شخصیت دے حامل ہون؟ انہیں انج کمدے خط پیش کیتا۔ آپ نے خط پڑھنا شروع کیتا نا انج تے آپ دے چہرے دی رنگت بدل گئی۔ انج خط پڑھیا تے امام شافعی دے چہرے ول ویکھیا انج کر فرمایا اچھا ہن حدیث جڑی او گورنراں دے آرڈراں تے پڑھائی جائے گی۔ امام مالک رحمت اللہ علیہ خلیفہ ہارون رشید بادشاہ نے پیغام بھیجیا، انہوں نے کہا حضور اسی تہاڈا اتنا خیال رکھاں گے کہ جنہ اپنا بھی نہیں رکھ دے، تہاڈی مہربانی ہے، مدینے آ جاؤ شام وچ تے میرے بچے نو درس حدیث پڑھا دیو۔ آپ نے فرمایا محمد دا دین کسی دا محتاج نہیں، جا کم کر جا۔ بادشاہ دا پتر ہوے گا تے اپنی جگہ اگر پڑھنا ہے ایتھے آ کے چٹائی تے بیٹھ جائے جتھے غریب دا بچہ بیندا ہے، پھر پڑھا دیاں گے۔ سمجھ آئی دونوں بات دی؟ امام مالک رحمت اللہ تعالی علیہ آپ دی کریم بارگاہ، آپ نے خط پڑھیا نا تے امام شافعی دے چہرے ول ویکھے۔ آپ نے جدوں انج ناراضگی دا اظہار کیتا نا تے امام شافعی جلدی نہ لگے ہوئے اور اگے ہو کے جناب والی آپ نے سلام عرض کی تھی، اور آپ حیران ہو گئے کہ ایک اجمی تے ایڈی فصیح و بلیغ عربی، انہوں نے سلام عرض کی تھی۔ سلام عرض کرنے تو بعد انہوں نے اپنا تعارف پیش کیتا۔ انہوں نے کہا جناب انا عبد المطلب بن محمد بن ادریس، انا تعارف پیش کر دینے اپنا، کہتے ہیں انا محمد بن ادریس بن عباس بن عثمان بن شافع بن صائب بن عبید بن یزید بن ہاشم بن عبد المطلب بن عبد مناف۔ دونوں این جو تعارف پیش کیتا نا تو امام مالک نے این چہرے وال ویکھیا کہ یہ رسول اللہ دی اولاد ہے، خاندان نبی ہے، یہ سید زادہ ہے۔ آپ مسکرائے، آپ نے فرمایا ایسے خط کی طرف دیکھ کر فرمایا اگر اس خط دی گل ہوندی نا تو داخلہ نوٹ سمجھ آئی بات؟ فرمایا اگر اس خط دی گل ہوندی تو داخلہ نہیں سی ملنا، لیکن چونکہ تہاڈی میں طرز و تکلم نے مینوں متاثر کیتا ہے، تہاڈی بولی نے، لینگویج نے، خاندان نے۔ صبح انج کرے جے موتا امام مالک لے کے تے مدرسے آ جائے۔ امام مالک دی ایک لکھی تصنیف سی جہدا نام سی موتا امام مالک۔ ہن کمال دی گل سنو، مکیوں ٹرن لگے نا تے ماں بڑی سمجھدار سن، والدہ فرماندیاں نے پتر پڑھن چلا ہے نا تے انج کر کچھ سبق موتا امام مالک دے یاد کر کے جا کرو۔ امام مالک دے موتا امام مالک دے موتا امام مالک اصل لفظ، لیکن چونکہ اسی اجمی ہو سارے موتا ہی کہندے، سمجھ آئی بات؟ ان کو بعد جو میری غلطیاں نہ کٹن لگ جائے، حالانکہ مینوں پتہ ہے میں دی گردان بھی پڑھ سکنا، ایڈا کوئی چکر نہیں۔ سمجھ آئی گل دی؟ فرماندے نے موتا امام مالک، ماں کہنے لگیاں پترا انہوں تھوڑا یاد کر جا، تو جناب آپ نے اگے رکھی موتا امام مالک، ایسا نالوں موٹی کتاب ہے، ایس جتنی موٹی کتاب ہے تے ساری عربی، تے امام مالک رحمت اللہ تعالی علیہ دی لکھی کتاب جناب اگے رکھی، 9 دنوں چ زبانی یاد کر چھڑی ساری، 9 دن چ ساری یاد کر دی جناب۔ 10 سال ہو گئے نے بندے نو پڑھ دیاں، اج تک وہ ایک باب بھی کئیاں نو یاد نہیں ہویا۔
مشکل ترین کتاب. فرماندے نے موطا امام مالک دا پوری زبانی یاد کر دی تھی. یاد کر کے امام صاحب نے کی فرمایا؟ آپ نے فرمایا صبح وہ موطا کسی سے لے کے نا درسیات جہاں کلاس لگتی ہے وہاں پہنچ جانا مدینہ شریف. فرماندے نے پہنچ گئے. ہن اگلے دن پہنچے نا تو امام صاحب دی نگاہ پئی تھی. آپ نے ویکھ کے فرمایا کتاب نہیں لے کے آئے؟ کہتے جی کتاب. آپ نے فرمایا ہاں. سبق کہاں سے سناؤ گے؟ آپ کھڑے ہو گئے اور آپ نے ایسے ہاتھ باندھا اور جناب علی شروع کر دی پڑھنی. استاد فرماندے نے سبق کیوں تو پڑھنا ہے؟ شیخ یحییٰ مدنی رحمت اللہ تعالی علیہ ملتان شریف دے ایک بزرگ ہوئے نے, بڑے کنڈ دین سن, سبق نہیں سی یاد ہوندا. روزانہ استادوں کو مار پیندی کسی نہ کسی گل تو کسی نہ کسی غرض تو. جڑا نالائق شاگرد ہوندا نا استاد پھر سمجھ جاندے نے دی ذہنیت نو. استاد نو کہندے نے پیچھے بیا کریا, تینوں ویندے ہی موڈ خراب ہو جاندا. سب تو پہلے ہی نالائق آ جائے سنان جی نو ہوندا نہ ہوے تے استاد باقیاں نو بھی ماردا. انہاں کہا تو پیچھے بیا کر سارے. ایک دن رات نو بیٹھے سن تے سبق یاد کر رہے ہیں. ضرب یضرب ضربا فهو ضارب وضرب یضرب ضربا فذاک مضروب یاد کر رہے. ہن جناب یاد کردیاں نا تے ویکھیا کہ اچانک انہاں دے مقام دی دیوار وچوں ایک بزرگ نکلے تے آ کے کہندے نے السلام علیکم. انہاں انج کر کے نا وعلیکم السلام پھر پڑھن لگ گئے. انہوں نے کہا بھائی میں پیغام لے کے آیا, اگر تیرا دل ہوئے تو چل ذرا تینوں سیر نہ کرا لیا. وہ فرماندے نے آپ نے فرمایا جاؤ اپنا کام کرو جا کے. شیخ یحییٰ مدنی علیہ رحمہ فرماندے نے جاؤ کام کرو جا کے, مینوں اگے سبق نہیں یاد آندا. روزانہ مار پیندی استاداں کولوں, صبح جھڑکاں پئیاں نے اجے تے تسی مینوں کہندے ہو پھرن چلیے. میں نہیں سیر کرنی, تسی جاؤ جناب. واپس چلے گئے. تھوڑی دیر بعد پھر تشریف لے آئے. پھر آگے ایو جملہ, انہاں پھر ایو جواب دیتا. تیسری باری پھر آئے. انہاں آگے آگے حضرت جی اٹھو اللہ دے رسول بلا رہے جے. تیسری مرتبہ او جناب چھال مار کے اٹھے, کتاب ہوتے رکھی. فرمایا تسی کون ہو؟ انہاں کہا میرا نام خضر علیہ السلام ہے. شیخ جی وہ کہندے نے انج بازو پھڑیا دیوار چوں انج لنگے نے تے مدینے حضور دی بار گئے. سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ویکھیا. آپ نے فرمایا بھائی 3 پیغام بھیجے نے, تسی آئے کیوں نہیں؟ کہ یا رسول اللہ انہاں دسے ہی نہیں کہ اللہ دے حبیب بلاندے. اس آس پہ جیتا ہوں, کہہ دے کوئی یہ آ کر چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں. فرماندے حضور سید المرسلین صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان کیوں ہوں؟ چہرے دے رنگ اڈے نے. وجہ کی؟ انہوں نے کہا حضور وجہ کی ہونی ہے, سبق یاد نہیں ہوندا, ذہن بڑا کنڈ ہے, دماغ چھوٹا ہے, عقل وچ گل نہیں پیندی. استاد روز سمجھاندے نے, جھڑکاں بھی دیندے نے, سمجھان وچ بڑے اچھے نے, لیکن میں اتنی جلدی سمجھ نہیں سکدا. مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا قریب آ میرے. حضور نے نیڑے کر کے علم نشرح لک صدرا دے سینے نال لایا. او سینے نال جس سینے نو موسیٰ علیہ السلام آپ دعا منگن کہندے نے ربی یسر والا, رب تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا منگدے نے. کہندے نے پروردگار عالم تیری بارگاہ دے اندر دعا منگنا اے خالق کائنات تو میرے سینے نو کھول دے. آپ دعا منگدے نے. لیکن جدو باری محبوب کریم دی آئی نا, رب العالمین نے فرمایا حبیب اسا تہاڈا سینہ کھول نہیں دیتا. حضور علیہ السلام نے سینے نال لایا. پھر جناب والی سینے نال لان دیاں برکتاں کی ہوئیاں. دن چڑھے نا جدوں انج کر کے لین وچ شاگرد بیٹھے نے. شیخ یحییٰ مدنی سب تو اگلی سب تے جا کے, سب تو پہلی جگہ تے جا کے بیٹھ گئے. استاد تشریف لے آئے تے انج ویندے ہی پارا ہائی ہو گیا. فرمایا تو اج پھر اگے آ گیا. کہندا استاد جی سبق یاد کر کے آیا. استاد نوں غصہ آیا تے ڈنڈے تے ہاتھ رکھیا. فرمایا آ جا پھر سنا. بھائی سمجھ آ گیا انہیں یاد کتوں کرنا ہے. جدو سامنے بیٹھا نا تے شاگرد نے پڑھنا شروع کیتا تے شاگرد نے وہ بھی سبق پڑھے جڑے استاد نو بھی نہیں سناندے. پھر جدو عبارتاں تے او جناب والی کلیے تے جزئیے تے حل کر کے دسے نا تے استاد کھڑے ہو گئے اپنے مصلے تو. فرماندے نہیں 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 اے علم تو آپ نہیں پڑھیا, دس کنے پڑھائے. توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے. آپ نے فرمایا حضور امام الانبیاء صلی اللہ جنہوں نوازن نہ سرکار پھر انج نواز دے. تو جدو امام مالک نے انج کر کے ویکھیا نا, فرمایا پڑھو سبق. کتاب تسی لے کے نہیں آئے, پہلے دن ہی غیر حاضری سنانا کی ہے تسی. آپ فرماندے نے امام شافعی اٹھ کے کھڑے ہوئے تے جناب علی آپ نے موطا امام مالک دی تلاوت شروع کی تھی. پھر پڑھتے گئے. وہ جڑے شاگرد سالاں تو بیٹھے سن وہ منہ کھلا کر کے ویکھدے پے نے, آنن فانن انہاں ساری موطا امام مالک سنا دی. پھر امام شافعی رحمت اللہ تعالی علیہ 9 سال امام صاحب قبلہ دی خدمت وچ رہے نے. اور جناب آپ فرماندے نے 9 سال آپ دی خدمت وچ رہے.
اور 9 سال پڑھن تو بعد واپس جدوں امام صاحب دا وصال ہو گیا 84 سال دی عمر دے اندر امام مالک رحمت اللہ تعالی، پھر آپ مکے واپس آ گئے، امام شافعی مکے واپس آ گئے نا، کل اسی امام مالک دی زندگی ڈسکس کرنی انشاءاللہ، فرماندے انہاں دے بعد چ گل کرنی ہے جی، فرماندے امام شافعی مکے واپس آئے، سفیان جناب والی سفیان بن عینی رحمت اللہ تعالی علیہ آپ اس جگہ تے حدیث پڑھا رہے سن، وہی استاد جنہاں کو آپ 10 سال پڑھ کے مدینے آئے سن وہ پڑھا رہے سن، تے جناب والی سفیان بن عینہ جناب ایک سائیڈ تے وہ بیٹھے نے استاد بیٹھے نے تے دوسری سائیڈ تے امام شافعی رحمت اللہ علیہ اپنا درس حدیث لا کے بیٹھے، استاد بھی پڑھا رہے تے شاگرد بھی پڑھا رہے، تے کمال دی گل سنو استاد دی بارگاہ وچوں اٹھ کے شاگرد آ کے امام شافعی کو پڑھ دے، اللہ تعالیٰ نے اعزاز تے منصب عطا فرمایا، خلیفہ ہارون رشید بادشاہ دا زمانہ ہے، ایک عیسائی آ گیا پادری آپ کو، خلیفہ ہارون رشید نو آگے کہنے لگا کہ گل سن میری، ساڈا دین سچا ہے تے مسلمانوں دا دین غلط ہے، انہوں نے کہا دلیل کی ہے تیرے کو، انہوں نے کہا دلیل ہے کوئی اپنا عالم کوئی مولوی کوئی مفتی کوئی پیر عالم میرے سامنے بٹھا، میں 1 منٹ اگر تیرے عالم نو پٹھا نہ ٹنگ دیتا تے تاں کی میرا اتنا علم ہے، بادشاہ بڑا پریشان ہویا کہ ان کی کیتا جائے، انہیں اپنے وزیرہ مشیرہ نال مشورہ کیتا، انہوں نے کہا جناب کوئی مہربانی فرماؤ، وہ کہنے لگے حضرت جی مہربانی کی کرنی ہے، انج کریے کہ اے دے مقابلے چ بندہ او بلائیے جڑا عالم بھی ہوئے تے رب دا ولی بھی ہوئے، میں کہا ٹھیک ہے، امام شافعی رحمت اللہ تعالی علیہ دا انہوں نے پیغام دسیا، انہوں نے کہا جی امام شافعی نے انج مکہ شریف وچ رہندے نے خط بھیجیا، امام صاحب تشریف لے کے آئے، آپ نے فرمایا بھئی میرے تے بڑیاں ذمہ داریاں نے، وقت میرے کو ہے کوئی نہ، بادشاہ نو کہو کہ میں تیرے دربار وچ نہیں آ سکدا، تو انج کر اس عیسائی نو لے کے تے وزیر مشیر اپنے بندے نال لے کے نا تے دریا دے کنارے تے آ جا، گل اوتھے ہوے گی، سارے اوتھے آ گئے، وزیر مشیر بادشاہ تخت لگ گیا، لوگ بیٹھ گئے، انتظار ہو گیا، امام شافعی تشریف لے آئے، آپ نے فرمایا ہاں بھئی کیڑا پادری، انہوں نے کہا جی اے وے، امام صاحب رحمت اللہ تعالی علیہ نے جناب سمندر دا انج پانی دریا دا پانی چلدا پیا، امام صاحب نے انج کر کے اپنا جائے نماز مصلی چاڑیا تے چاڑ کے چل دے پانی اتے بچھا کے تے اتے بہ گئے، تے مصلی دا ایک کونا بھی نہیں ڈوبیا، مصلی دا ایک کونا بھی تر نہیں ہویا، آپ نے انج کر کے اس چوڑے وال ویکھ کے فرمایا چل بھئی اگر میرے نال مناظرہ کرنا ہی تے پہلا میرے مقابلے تے بیعت تے صحیح نا، ایتھے وچھا مصلی تے بیعت دیاں لتاں کمبن لگ پئیاں چوڑے دیاں، وہ کہندا جی ساڈے دین وچ تے جناب ایسیاں کرامات نہیں، آپ نے فرمایا پھر زبان بند کر، محمد عربی دا دین نریاں گلاں نہیں، اے حضور دے درد نوکر نے، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے اللہ دے حبیب تیرے درد غلاماں دی یہ شان سردار کا عالم کیا ہو، یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا۔ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ وہ عیسائی آپ دے سامنے نہ آیا، مناظرہ ہار گیا، بات ختم ہو گئی، امام صاحب واپس گئے نا تے شاگرد پوچھ دینے کہندے نے استاد جی ایڈا بڑا اعزاز کہ مصلی پانی تے بچھاندے ہو تے ڈوبدا نہیں، کیڑا وظیفہ کیڑا چلا کی پڑھ دے ہو سانو بھی دسو، استاد فرماندے نے بیٹا جس استاد کو میں علم دین حاصل کیتا ہے نا، یعنی امام مالک رحمت اللہ تعالی علیہ، وہ جس شہر رہندے سن نا میں اس شہر وال کدی قدم کر کے نہیں بیٹھا، میں انج بیٹھا ہوں تے اپنے پیر کدی ادھر پھلانگ کے سدھے نہیں کیتے اپنی زندگی بیٹھے آویں، لیٹنا تے بڑی دور دی گل ہے، آج دی جنریشن نو کی پتا ہوئے استاد دا ادب کی مقام ہوندا ہے کی منصب ہوندا ہے، حضرات دی بکار وہ اسے دی وجہ ہے کہ اسی دنیا دے اندر ذلیل تے رسوا ہو رہے ہیں، یاد رکھنا ساڈے وچوں ادب کٹ گیا ہے، امام اعظم نے فرمایا الدین کلہ ادب، دین سارے کا سارا ادب کے اندر، جو ادب نہیں حاصل کرتا میاں صاحب فرماندے نے بے ادباں مقصود نہیں حاصل تے نہ درگاہ ٹھوئی، باج ادب دے پہنچدا نہ ہی منزل اتے کوئی۔ حضرات دی وقار حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ 57 سال دی عمر دے اندر، حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ بعض نے 55 لکھے ہے بعض نے 57 لکھے ہے، 57 سال یا 55 سال دی عمر مبارکہ دے اندر جمعرات دی رات نو بصرے دے اندر اے آسمان علم آسمان دا چمکدا ہویا سورج غروب ہو گیا، اور آپ نو حضرت امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے اس لاڈلے اور خوبصورت اور پیارے غلام نو قاہرہ یعنی مصر دا ایک شہر قاہرہ اس دے اندر آپ دا مزار پر انوار بنایا گیا، اور آپ دے منن والے نو شافعی کہندے نے،
شوافے بھی کہتے ہیں، یہ شافی کی جمع ہے شوافے، اور آپ کو شوافے بھی کہتے ہیں۔ اور یہ جناب آپ کے ماننے والے جو لوگ ہیں نا، یہ خلیج کی طرف رہتے ہیں سارے کے سارے، بہت زیادہ لوگ، مصر ہو گیا، لبنان ہو گیا، یہ جناب علی ان علاقوں میں آپ کی فقہ کو ماننے والے لوگ رہتے ہیں۔ اللہ اپنے حبیب کریم علیہ الصلوۃ والتسلیم کے تصدق مبارکہ سے اللہ تعالیٰ امام شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ کا فیض ہم سب کو اور ہماری نسلوں کو بھی اللہ نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔